ماں بھی ٹر گئی، باپ بھی ٹر گیا۔ ایک دن میں سمندر دے کنارے سیر کر رہا، حضور موتی دا محل دیکھیا، اے دے اندر چلا گیا۔ او دن گیا جدا آیا، مینوں نہیں پتا میں زمین تے بس نہ کیا سامان تے بس نہ۔ اللہ دے نبی نے پھڑ کے سینے دے نال لایا، فرمایا تیرے ماں پیاں دیاں دعاواں قبول ہو گئیاں، اللہ نے تینوں سمندر دیاں اونا تہاں دے اندر رکھے آئے جتھے جنات دا سردار بھی نہ جا سکیا۔ اللہ دے نبی نے فرمایا نوجوانا ہزاراں سال سمندر دیاں تہاں چ گزر گئے نے، دس تینوں کدے غوطہ نہیں لگیا، تیرے سر تے کدے پانی نہیں چڑھیا۔ ہاتھ جوڑ کے کہنے لگا نبی اللہ آپ ہی تے فرما دیو باپ دیاں دعاواں نے تے جتھے ماپیاں دیاں دعاواں آ جان اوتھے چڑھے پانی بھی لتھ جاندے۔ تو معلوم ہو گیا کہ اولاد اپنے ماں باپ کی کتنی بھی خدمت کرے، اولاد اپنے ماں باپ کے کوئی احسان نہیں، کیونکہ اجے اولاد اپنے ماں باپ دے احسان دا بدلہ پہ ادا کرتی ہے۔ ایک نوجوان اپنے کندھے تے اپنی ماں نو بٹھا کے تے کعبے دا طواف کر رہا۔ اس نوجوان نو کسے دسیا کہ آج جڑے بزرگ تے نہ کعبے دا طواف کر رہے نا، یہ بزرگ نبی کریم علیہ السلام دے چچا دے بیٹے حضرت ابن عباس حبر الامہ، اس امت دے سب تو بڑے عالم، وہ عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما کہ جنہ دے بارے حضرت عبداللہ بن مسعود فرماتے ہیں حبر الامہ۔ او عبداللہ بن عباس جی دے بارے مولا علی فرماتے ہیں کہ جدو قرآن دی تفسیر کر دے تے انج لگ دے جی وہ بریک پردے پیچھے چھپ کے خدا دے راز پہ آوے خدا ہے۔ وہ عبداللہ بن عباس جن نے بچپنے چا نبی کریم علیہ السلام دی کھجور دی گٹھلی چوس لئی تے نبی کریم علیہ السلام نے ہاتھ اٹھا کے عرض کی تھی اللہم فقہہ فی الدین، عرض کی تھی یا اللہ اس بچے نو دین دی سمجھ تے دین دا فہم عطا فرما۔ وہ بچہ بڑا ہو کے تے کائنات دا سب تو بڑا عالم، اتنا بڑا عالم کہ جدو کل حضرت عمر فاروق بھی مسئلہ پوچھا نہ دے دے۔ اس نوجوان نو کسے دسیا کہ اے عبداللہ بن عباس نے نبی کریم دے چچا دے بیٹے نے، حبر الامہ نے، قرآن مجید دے پہلے مفسر نے، ترجمان القرآن نے۔ اس نوجوان نو خیال آیا کہ اتنے بڑے عالم نے تے مسئلہ پوچھ لواں۔ دوران طواف کعبہ اس نوجوان نے عرض کی تھی حضور آج جڑی کندھیاں تے مائی بیٹھی ہے میری ماں ہے، مکے تو 6 میل دور میرا گاؤں ہے۔ اچانک میری ماں نے آکھیا کہ بیٹا جو میرا دل کردا میں کعبے دا طواف کر کے آواں تے حضور میں اپنی ماں نو کندھے تے اٹھا کے کعبے دا طواف کرواواں لے کے آیا تے عرب دے انہاں گرم پتھراں تے چل کے آیا، اتنے شدید گرم پتھر کہ انہاں پتھراں تے اگر گوشت دا ٹکڑا رکھا جاوے تے او کباب بن جاوے۔ تے میں انہاں گرم پتھراں تے اٹھا کے ماں نو کعبے دا طواف کراواں لے کے آیا تے میں اپنی ماں دا اج حق ادا نہیں کر دیتا۔ حضرت عبداللہ بن عباس فرمان لگے بیٹا کیا ماں دے سارے حقوق دی گل کر رہے ہیں؟ انہیں عرض کی تھی جی حضور میں ماں دے سارے حق دی گل کر رہے ہیں۔ تے آپ نے فرمایا سن پھر میرا فتوہ، فرمایا تینوں جنم دیون لگے جڑی تکلیف تے جھٹکے تیری ماں نو لگے سننا انہیں چو ایک جھٹکے دا بھی بدلہ جے ادا نہیں ہویا۔ فرمایا تیری ماں نے جڑا تینوں بچپن چو دودھ پلایا سی نا، اس دودھ پلاوت ایک چسکی دا بھی بدلہ اجے ادا نہیں ہویا۔ تے ماں پہ اندے سارے حق کون ادا کرے؟ گرامی قدر حضرات معلوم ہو گیا کہ اولاد کتنی بھی خدمت کرے، اولاد اپنے ماں باپ پہ کوئی احسان نہیں، کیونکہ ماں باپ دی خدمت ساری زندگی کر کے بھی اولاد ماں پہ اندے ایک احسان دا بدلہ بھی ادا نہیں کر سکتی۔ آئیے قرآن مجید فرقان حمید دے اندر رب تعالیٰ نے کیویں کس کس مقام تے ماں باپ دا کس کس کی طرح ذکر فرمایا۔ میں 2-4 آیات بینات پڑھا اور 2-4 بٹھیاں جیا نبی پاک دیا احادیث عرض کرا عظمت والد حوالے نال سنیے قرآن۔ اللہ نے ارشاد فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا أَنِ اشْكُرْ لِي وَلِوَالِدَيْكَ إِلَيَّ الْمَصِيرُ وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَ بَنِي
إسرائيل لا تعبدون إلا الله وبالوالدين إحسانا. چار آیات میں قرآن مجیدیاں پڑھیاں، انہوں چاروں آیات رب نے ایک ہی بات فرمائی، فرمایا عبادت میری کرو تے ماں پہ احسان کرو. اور چوتھی آیت فرمایا انشکر لی والی والدی، فرمایا میرا بھی شکر ادا کر تے ماں باپ دا بھی شکر ادا کر. علماء نے فرمایا قرآن مجید دے اندر 3 آیات ایسی ہیں کہ ان آیات دے ایک حصے تے عمل کیتا جاوے، ایک تے نہ کیتا جائے. تو اللہ فرماتا کہ جس حصے تے عمل کیتا وہ بھی قبول نہیں. پہلی آیت پاک اللہ کریم نے فرمایا اقیم الصلاۃ و آتوا الزکاۃ، نماز بھی قائم کرو تے زکوٰۃ بھی ادا کرو. اگر کوئی 5 وقت نماز تے ادا کرے مگر معاذ اللہ زکوٰۃ دا منکر ہو جائے تے اللہ فرماتا مینوں تیرے سجدے دی لوڑ ہی کوئی نہیں. اور اگر کوئی کروڑاں روپے چ زکوٰۃ تے ادا کرے مگر معاذ اللہ نماز دا منکر ہو جائے تے اللہ فرماتا مینوں تیرے مال دی لوڑ کوئی نہیں. دوسری آیت فرمایا اطیعوا اللہ و اطیعوا الرسول، اللہ دی بھی اطاعت کرو تے رسول دی بھی اطاعت کرو. اگر کوئی اللہ دی اطاعت کرے مگر معاذ اللہ نبی پاک دا منکر ہو جائے تے اللہ فرماتا مینوں تیرے سجدیاں دی لوڑ کوئی نہیں. تے تیسری آیت پاک فرمایا انشکر لی والی والدی، فرمایا میرا بھی شکر ادا کر تے ماں باپ دا بھی شکر ادا کر. اللہ دا کرے پر ماں پیاں دا نہ کرے تے اللہ فرماتا میں اپنا کیتا بھی قبول نہیں کردا. گرامی قدر حضرات، اللہ نے قرآن مجید جتھے جتھے اپنی عبادت دا ذکر کیتا ماں پیاں دا نال ہی ذکر فرمایا. عبادت دے بعد اللہ ماں پیاں دا ذکر کیوں کر دے؟ اس واسطے کہ ساری رات عبادت کر کے مصلی تے بیٹھ کے اگر کسی نے ایمان آ جائے تے ناز آ جائے میں بڑا عبادت گزارتے ولی بن گیا تو سویرے اٹھ کے ماں نو جھڑک مار دے وے، ابو دے سامنے اچھا بول بیٹھے تے اللہ فرماتا میں نو تیرے جگراتے دی لوڑ ہی کوئی نہیں. ہاں سویرے اٹھ کے ماں دے قدم تے باپ دے ہاتھ چومن تیری رات ستیاں بھی گزر گئی اسی عبادت چی شمار کر لوا گے. اس واسطے اللہ عبادت دے نال ہی ماں باپ دا ذکر فرما رہے. حضرت علامہ صفوری رحمت اللہ علیہ نے ایک بڑی روایت نکل فرمائی. آپ فرماتے ہیں اللہ دے نبی حضرت سلیمان علیہ السلام آپ دا تخت ہوا چڑھدا جا رہے. گرامی قدر حضرات ہوا دا تخت کیوں اللہ کریم نے عطا فرمایا کہ آپ دے کل گھوڑے سن جنہ دے پر سن اور پراں والے گھوڑے اڑ دے سن. ایک دن نماز قضا ہو گئی گھوڑیاں دی وجہ تو آپ نے سارے گھوڑے ذبح کرا دیتے. اللہ نے فرمایا سونے جے تو میرے پیچھے انہاں نو قربان کیتا ہے اسی تینوں تخت عطا کران گے جڑا گھوڑیاں دا محتاج ہی نہیں ہوے گا. ہوا چ اڑن والا تخت اللہ نے عطا فرما دیتا. حضرت سلیمان علیہ السلام نے اس تخت تے سفر کرنا. ایک دن آپ سمندر تو گزرے تھے عجیب لہرہ اٹھنیاں دیکھیاں. حکم فرمایا کہ تخت نو زمین تے اتارو. سمندر دے کنارے تخت اتاریا گیا. اعلیٰ حضرت فاضل بریلوی رحمت اللہ علیہ نے ملفوظات فرمایا کہ انجی ایک دن آپ تخت تے اڑتے جا رہے تھے اچانک حکم فرمایا کہ زمین تے اترے. اپنے جوڑے اپنی نالین اپنی جتی مبارک تخت تے اتاری تے پیدل ٹر پہ. غلامہ نے عرض کی تھی حضور غلام نال نے ہوا نو حکم دے اڑا کے لے جاوے پیدل کیوں چل رہے ہو؟ تے آپ نے فرمایا اس مٹی وچوں مینوں محمد دی خوشبو آ رہی ہے. آپ نے فرمایا میرا علم نبوت دسدا ہے کہ ایتھے کدے محمد دا مدینہ بڑھے گا. اس زمین دے اوتے میں اج پیدل ٹر کے تے جتی اتار کے ٹر کے اون والی امتاں نو محمد دے مدینے دا ادب دس کے چلے آواں. تو اج آپ نے آسمان تو دیکھے آ کے لہراں سمندر چ اٹھ رہی ہیں. حکم فرمایا کہ تخت زمین تے اتارو. تخت اتریا. آپ نے ایک جن نو حکم فرمایا کہ جا سمندر وچ چھلانگ لگا تے ویکھ کے لہراں کتھوں اٹھ رہی ہیں. جن نے جا کے عرض کی تھی باہر آ کے حضور جتھوں لہراں اٹھ رہی ہیں اوتھے جاواں دی میری طاقت ہی نہیں. اللہ دے نبی نے اپنے لشکر وال ویکھیا تے اپنے وقت دے ولی صاحب اسم اعظم حضرت عاصم بن برخیہ آپ دے وزیر بھی نے تے ولی بھی نے درباری بھی نے. اس طرح کر کے اکھ دے ابرو دا اشارہ کیتا تے فرمایا چھلانگ مار. او ولی سی انہیں نہیں عرض کیتی لاجپال جتھے جنات دا سردار نہیں جا سکیا میں کدھر ڈب کے نہ مر جا میں تے انسان ہاں. پر جڑے سائیاں والے ہون نا اے دریائے جہلم تے کشتی پار کرے تے کشتی چ 3 بابے بیٹھے. ایک تاجدار چورا شریف
بر صغیر دیاں 72 گدیاں دا پیر میرا مرشد خانہ حضرت فقر محمدی دا تاجدار حضرت بابا جی پیر سید فقیر محمد شاہ گیلانی رحمت اللہ علیہ، ایک گجرات باوری شریف دے تاجدار حضرت خواجہ غلام محی الدین صاحب باوری شریف والے، تے تیسرا آپ دا خادم سو دا نا سی حافظ مہردین تے اکھاں تو نبینا سی۔ کشتی دریائے جہلم دے درمیان چ گئی تے حافظ مہردین کہندا حضور ایک دریا کنا کو ڈونگا ہوندا ہے؟ تے بابا جی حضور تاجدار چورا شریف فرماندے نے حافظہ آپ ہی چھال مار کے ویکھ لے، انہیں چھلانگ لگا دے۔ خواجہ غلام محی الدین صاحب باوری شریف والے رون لگ پے تے حضور بابا جی سرکار فرماندے نے رونا کیوں ہے؟ عرض کی تھی حضور نبی نے تو آڑے آنکھیں چھال مار دی تھی ڈب کے مر جانا ہے۔ تے بابا جی ہاس کے فرماتے ہیں جدے آنکھیں چھال ماری انہیں کو ڈبن دینا ہے۔ کشتی کنارے لگی تے حافظ مہردین سکم سکا کنارے کھلوتا۔ تے خواجہ غلام محی الدین صاحب باوری شریف والے فرماتے ہیں حافظہ تینوں تے تیرنا نہیں ہوندا تے تو ڈبیا کیوں نہیں؟ تیرا لوں بھی گلہ نہیں ہویا۔ حافظ مہردین بول کے کہنے لگا غلام فریدہ ڈبن نہیں دیندے ہوندے کامل پیر جنا دے، وہ ڈبن نہیں دیندے جنہ دے کامل پیر ہو من۔ حضرت سلیمان اللہ دے نبی نے اشارہ ابرو کیتا تے فرمایا چھلانگ لگا، آصف بن برخیہ نے چھلانگ ماری تے اس یقین تے لگائی کہ جنہیں حکم دیتا وہ ڈبن نہیں دے گا۔ کافی دیر دے بعد آصف بن برخیہ باہر آئے تھے، عرض کی تھی لاجپال میں دیکھ کے آیا کہ سمندر دیاں تہاں دے اندر ایک سفید موتی دا محل ہے، یہ لہراں اس محل چو نکل رہی ہیں۔ علامہ محدث ابن جوزی رحمت اللہ علیہ نے البر وسیلہ چ لکھیا تے حضرت علامہ صفوری رحمت اللہ علیہ نے بھی لکھیا کہ حضرت سلیمان علیہ السلام نے فرمایا ہن جنات نو نال لے کے جاتے او محل باہر نکال کر لیا، محل باہر آیا۔ سلیمان علیہ السلام نے عرض کی تھی یا اللہ اس محل نو کھول میں تیری قدرت دا نظارہ کراں۔ اس محل دے 2 ٹکڑے ہو گئے تے حضرت سلیمان علیہ السلام اندر گئے تے آپ نے دیکھا کہ اتھے ایک نوجوان بڑا حسین نوجوان تے عبادت پیا کرے۔ آپ دے قریب جا کے فرمایا السلام علیکم۔ اس نوجوان نے اکھ کھول کے نبی دے چہرے والے دیکھا تے کہنے لگا سلیمان وعلیکم السلام۔ آپ نے فرمایا تینوں میرا نام کنے دسے؟ تے کہندا لاجپالا جڑا رب تینوں میرے کول بھیج سکدا مینوں تیرا نام نہیں دس سکدا۔ اللہ دے نبی حضرت سلیمان علیہ السلام فرمان لگے تو کدوں دا ہے؟ کہنے لگا نبی اللہ میں حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام دے دور دا نوجوانا۔ سلیمان علیہ السلام فرماتے نے میں حساب کر کے دیکھا دی عمر تقریباً 2000 سال بن دی۔ اللہ دے نبی حضرت سلیمان علیہ السلام نے فرمایا میں نے اپنی کہانی سنا، سمندر دیاں تیمہ میں موتی دے محل چ بیٹھ کے عبادت پیا کرنا ہے، ایک کمال کتھو لینی، ایک عظمتہ کتھو لیاں جتھے جنات سردار بھی نہ جا سکے۔ اور نوجوان رو پیا، نوجوان رو کے عرض کردہ نبی اللہ میرا کمال کوئی نہیں، عرض کردہ نبی اللہ جدو میں جوان ہویا میری وڈیری جی ماں بیمار ہو گئی، میں اپنی ماں دی خدمتہ کردہ رہا، عرض کی تھی سونے جڑے ویلے میری ماں دا آخری ویلا آیا، اما نے عرض کی تھی آجا پترہ ذرا ماں دے سینے لگ جاؤ، عرض کی تھی سونے آخری ویلے ماں دے سینے تے لیٹ گیا، اما نے عرض کی تھی یا اللہ میں آخری ویلے دعا کرنی آؤ، ساری زندگی میرا پتر میری خدمتاں کردہ رہے ہیں، آج میں دیتے بڑا راضی چلی آؤ، عرض کی تھی یا اللہ میں دعا کرنی آؤ میرا پتر کدھرے دوزخ نہ ہو جل جائے، یا اللہ انہوں اپنی بارگاہ چ جھکن دی توفیق دینی آؤ، عرض کی تھی یا اللہ میرا پتر کدھرے دوزخ دا بالن نہ بن جائے، عرض کی تھی سونے ماں نے دعا کی تھی ماں دی روح پرواز کر گئی، میں اپنے ابو دیاں خدمتاں کردہ رہا، میرے باپ دا بھی آخری ویلا آیا، ابو نے آکھیا پتر آیا جا ذرا جاندی وری میرے سینے نال لگ جاؤ، میں اپنے باپ دے سینے لگ گیا، عرض کی تھی یا اللہ میں بھی آخری ویلے دعا کرنا، ایدی ماں نے انہوں عبادت دی دعا دی تھی، میں دعا کرنا میرے پتر نو اوتھے عبادت دی توفیق دیویں جتھے شیطان دا گزر بھی نہ ہو سکے، عرض کی تھی سونیا ماں بھی ٹر گئی باپ بھی ٹر گیا، ایک دن میں سمندر دے کنارے سیر کر رہا، حضور موتی دا محل دیکھیا، اے دے اندر چلا گیا، او دن گیا جدا آیا، میں نو نہیں پتا میں زمین تے بسنا کیا سامان تے بسنا، اللہ دے نبی نے پھڑ کے سینے دے نال لایا، فرمایا تیرے ماں پیاں دیاں دعا ماں قبول ہو گئیاں، اللہ نے تینوں سمندر دیاں اونا تہاں
سایہ دے اندر رکھے آئے جتھے جنات دا سردار بھی نہ جا سکے آئے اللہ دے نبی نے فرمایا نوجوانا ہزاراں سال سمندر دیاں تیماں چ گزر گئے نے دس تینوں کدے غوطہ نہیں لگے آئے تیرے سر تے کدے پانی نہیں چڑھے آئے ہاتھ جوڑ کے کہنے لگے نبی اللہ آپ ہی تے فرما دیو باپ دیاں دعا مانے تے جتھے ماپیاں دیاں دعا ماں آ جان اتھے چڑھے پانی بھی لتھ جاندے ماپیاں دیا ہونوں تھے تے چڑھے پانی لت جاتے پتہ لگیا پاویں پچھلی امتاں دا ولی ہوئے تے ولی پاویں اس امت دا ہوئے جدو بھی کسی نے مقام ملے نے یا نو ماں دی دعا نال ملے نے تے یا باپ دی دعا نال ملے نے باپ دی قدر پچھنی کو میرے نبی کو پوچھے سید عالم دنیا تے آئے تے باپ دا سایہ وکھے سوری زندگی باپ دے بغیر گزاری تے 6 سال دی عمر ہے کہ ماں دا بھی بچھوڑا ہو گیا کملی والے نے پوچھو ماں پہ دا بچھوڑا کی ہوتا ہے علامہ مولا کاشفی فرماتے نے ایک دن ابو جہل میرے نبی دے متھے تے پتھر مارے حضور دا خون نکلے روندے روندے نبی پاک کعبے وچ آگے تے کعبے دے سامنے بیٹھ کے نا سارے دن نبی پاک روندے نے عجیب میرے نبی دی کیفیت تے رو رو کے بس اتنے کہ اندر انما اشکو بسی وحزنی اللہ میرے آقا نے فرمایا میں کنوں جا کے دکھڑے سناوا میرا ہویا جو کوئی نہ تے میرے مولا میں تینوں سنانا ہے کعبے والے سارا دن کعبے چ بیٹھ کے نبی پاک روندے رہے شام دا ویلا تے چاچا امیر حمزہ شکار کر کے گھر آئے نوکرانی کھانا رکھ دی رون لگ پئی امیر حمزہ فرماندے رونے کیوں ہے نوکرانی کہنے لگی ہے کعبے کو گزری ساں تے محمد کلیاں بیٹھ کے پیا روندا سی چاچے نے پوچھا کیوں روندا ہے تے نوکرانی رو کے کہنے لگی سنے ابو جہل نے مارے تے نوکرانی رو کے کہنے لگی کدے او دا باپ ہوندا نا تے لوگوں نے یتیم سمجھ کے انج نہ مار دے چاچے دا خون کھولیا جا کے ابو جہل دے سر وچ کمان ماری تو دا سر پھاڑ کے کعبے وچ آ گئے نبی پاک پہ روندے نے تے ابو آ کے نا میرے حمزہ نے کملی والے دا دامن پکڑ کے اٹھا کے سینے لا لیا تے متھا چوم کے فرما دے رو نہ بتیجا میں تیرا بدلہ لے آیا علامہ کاشفی فرما دے میرے نبی چاچے دے بازو چھڑا کے فرما چھڑ دے میرا کوئی چاچا نہیں میرا کوئی بابا نہیں سارا دن کلیاں بیٹھ کے روندہ رہا فرمایا آج کدے میری ماں دیندہ ہوندی تے میں نو کلیاں روندہ دیندی آج کدے میرا باپ ہوندہ نا تے لوگ میں نو انجی یتیم سمجھ کے نہ مار دے پر میں کی کرا میری ماں بھی کوئی نہیں تے میرا باپ بھی کوئی نہیں انج میرے نبی نو ماں تے باپ دیا یادہ نے ستایا عرب کری رحمت اللہ علیہ فرما دینے ماں عمرے تے بھائی ماں عمرے تے ماں پہ مکی دے پیر مرن بیڑا ویلا اے باپ مرے تے محمد بخشاؤ مک جاندہ جے میلا یتیمی پوچھنی تے کسی اس بچے کو پوچھو جدہ باپ بچپن چٹل گیا بچہ باپ نہ بازار چو گزرے نا تے بچے نو انج لگ دا جی میں سارے بازار دے کھلونے میرے میں کیونکہ میرا ابو نہ دے میں جدے تے ہاتھ رکھنا ابو نے اوہی لہ دینا کدے غور کیتا جی معاشرے کو کسی دے بچے نو جھڑک مارے تھپڑ مار دے تو بچہ کہنے میں اپنے ابو نو دسانگا کیونکہ بچے نو سب تو پہلے خیال اپنے باپ دا ہوندا کہ میرے باپ نہ بد کے میرا تحفظ کری کوئی نہیں سکتا وہ کہنے میں اپنے ابو نو دسانگا تے جدہ باپ ہی نہ ہو وہ زمانے دیا جھڑکاں کھا کے اے بھی نہیں کہہ سکتا کہ میں ابو نو دسانگا باپ دی عظمت پوچھنی کو میرے نبی کو لو پوچھے اتے سارے سنیا کہ ماں دے قدمہ تھلے جنت حقیقت ہے کہ ماں دے قدمہ تھلے جنت پر جدو باپ دی باری آئی